ਜੁੰਦਬ ਬੱਕਰੀਆਂ ਚਰਾ ਰਿਹਾ ਹੈ, ਸੋਟੀ ਫੜ ਕੇ ਪਿੱਛੇ ਟੁਰਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਆਖਦਾ ਹੈ ਜੁੰਦਬ ਕਮਾਲ ਅਯਾਲਦਾਰੀ ਹੋ ਗਈ, ਪਾਕ ਅਲੀ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਤੋਂ ਮਹਰੂਮ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਇਹ ਤੇਰੀਆਂ ਬੱਕਰੀਆਂ ਦੀ ਚਰਾਈ ਤੇਰੀ ਕਮਾਈ ਕਿਸੇ ਕੰਮ ਨਹੀਂ। ਪਾਕ ਅਲੀ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਹਰ ਵਕਤ ਕਰਿਆ ਕਰ, ਹਰ ਵਕਤ ਜ਼ਿਕਰ ਕਰਿਆ ਕਰ। ਇਨੀ ਗੱਲ ਕਰਦਾ ਪਿਆ, ਜੁੰਦਬ ਨੇ ਸਿਰ ਚਾਇਆ ਤੇ ਸਾਹਮਣੇ ਸ਼ੇਰ ਆਂਦਾ ਜੁੰਦਬ हैरान ना हो, परेशान ना हो, तेरिया बकरियां दा मैं रखवाला। जुंदब आदा है मेरिया बकरियां दा तू रखवाला है, मेरा माल मैं तेरे हवाले करा, तू खावे चीरे पाड़े तेनू पुछण वाला ही कोई ना होवे। शेर आदा जुंदब ये गल तू ना कर। जुंदब आदा मैं क्यों ना करा, मैनू किवें तसल्ली मिले, मेरे दिल नू किवें तस्कीन मिले। शेर आंदा मैं कसमियां तेरे नाल वादा करना। जुंदब आदा केड़ा? शेर आदा तेरे माल दाज तू मैं पारदारा, तेरे माल दाज तू मैं पारदारा, अली मैनू मारे तेरा माल मारा। तेरे माल दाज तू मैं पहारेदारा, अली मैनू मारे तेरा माल मारा। न तू कोई गैर न बकरी पराइए, न तू कोई गैर न बकरी पराइए, तू वजते त मैं को जवारी कराइए। नाराए हैदरी। आई जख्मी प्यू को मिलन किते ते विच बनदे सैन सकीना, विच मकदल दे प्यू ते धी दा मुलाकात दा जब करीना। प्यू सर चुमिया धी गल चुमिया, आया मुँह ते सुराख पसीना, वाद दर्द गया मासूमा दा, जड़ा दिठा शुमार कमीना। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सलावत। शुरू करता हूँ रब्बे जलील के बाबरकत नाम से, केरी
یا علی صبری فی دنیا والآخرہ یا علی یا درود بر محمد و اہل بیت محمد. درود پڑھنا بہت عظیم عبادت ہے. عبادت سمجھ کے سارا مجمع آل محمد عزت ہے. عبادت سمجھ کے درود کی تلاوت نعرہ تکبیر. ماشاءاللہ کافی بات تشریف فرما ہے. خالق دو جہاں مالک دو جہاں کا نام بہت ہی بلند ہے. بلند آواز جناب نعرے کا جواب دو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت یا رسول اللہ. دو میں ہاتھ بلند کر کے اگلے پچھلے مل کے پوری طاقت و ضرورت نعرہ حیدری حیدری یا علی علیہ السلام. حسینیت حسینیت یزیدیت یزیدیت آل محمد دشمنت لعنت پاک سیدہ دے دشمن قاتلت کروڑ دفع لعنت. زبانوں معطر فرماؤ درود عظیم نام. معصوم دا فرمانے جڑا ساڈے ذکر چ بہ کے ایک دفعہ خلوص دا نال درود بھیج دے اس رزق وچ کمی نہیں آ سکتی تو گناہ معاف ہو جاتے. سارا مجمع مل کے عبادت سمجھ کے بلکہ فرض سمجھ کے بلند تر درود کی تلاوت. اللہ دعا ہے مولا کائنات بانیان دی اس پرخلوص محنت نو ذاکرین نظام دی پڑھائی محقیق دی نوکری تسا تمام صاحبان قدردار اس عظیم الشان ذکر چاونا شہنشاہ وقت امام حجت اپنے دربار چ قبول و منظور فرما. جو مومنین بیمار دے صدقہ بیمار کربلا دا مولا تمام مومنین و شفاء کلی عطا فرما. خصوصاً اس مدرس دے بانی کیا نام نیاز حسین ریاض حسین اور عنایت حسین کو بیمار میں مولا انہوں نے جڑے بے اولاد نے مولا انہاں دنوں دا صدقہ جڑے محتاج ہیں حیاتیاں دے پتر عنایت فرما. کریم اللہ سب تو بڑی دعا منگل لگا من سارا مجمع کے مولا وارث دے ہوندے بے وارث کو زندگی پہ گزارنے ہیں. مولا ساڈے وارث امام قائم دا ظہور جلد فرما. امام نے یار انصار ساڈے غریب دا نام شمار فرما. ایک ایسی صلوات پڑھو جو دعاواں فوراً امام دی کچہری وچ قبول ہو جاؤ. اجازت ہے تو ذکر دی ابتدا کریے جی. چودھری شبر گجر مرحوم مولا انہاں دے درجات بلند فرما. انہاں دے مولا صغیر و کبیر گناہ کو مولا معاف. اچھا سارا دل ہے نا ذکر دی ابتدا کریے جی. تھکے تے نہیں بیٹھے نیاز مولا. کائنات دے دو سرداراں دی فضیلت تو میں ذکر دی ابتدا کرنا چاہتا. کائنات دے دو شہنشاہاں دی عزت تو میں ذکر دی ابتدا کرنا چاہنا. کیڑی کیڑی ہستی بادشاہ علی علیہ السلام اور بادشاہ حسین علیہ السلام. کائنات دے دو سردار پیو تے پٹھ دا اکٹھا تذکرہ اکٹھی شان اکٹھی فضیلت. میں پیادہ روح ازاں ہے باپ تو بیٹا نماز دین. جنہاں نو سمجھ آوے جڑے زبان رکھ دے ہوئے سائیاں دے ذکر وچ بولن نیاز مولا مولا صحت عطا فرما. روح ازاں ہے باپ تو بیٹا نماز دین. پیو تے پتر دی اکٹھی فضیلت ہے. تے اگلی سطر تے مینوں پتہ چل جانے کہ کیڑا بندہ تھکا بیٹھا ہے تے کیڑا بندہ جان بوجھ کے نہیں پہ بولدا. روح ازاں ہے باپ تو بیٹا نماز دین. روح ازاں ہے باپ تو بیٹا نماز دین. مسجد علی کی مصلی حسین کا. جاگیں نا زندگی حیدری
روح اللہ باپ تو بیٹا نماز دی مسجد علی کی مسلح حسین کا مسجد علی کی چاچو جی پیو تو پتر دے اکٹھی فضیلت اکٹھی شان صاحب چاہنا روح اللہ باپ تو بیٹا نماز دی مسجد علی کی مسلح حسین کا جڑا بادشاہ دے ذکر چ بہ کے کنجوسی کرے نیاز والا صاحب چاہنا مسجد علی کی مسلح حسین کا پیو تو پتر دی اکٹھی فضیلت مسجد علی کی مسلح حسین کا میں پیادہ جاگیر کبریا ہوئی تقسیم اس طرح کعبہ علی کا عرش مولا حسین اینا ہتھا دی خیر ہوئے بادشاہ راضی ہو بادشاہ راضی ہو حیدری توڑی زندگی ہو توسی جی ہو اللہ دی خیر ہوئے بادشاہ راضی ہو جی جاگیر کبریا ہوئی تقسیم اس طرح کعبہ علی کا عرش مولا حسین کا سمجھدار مجمع ذہین مجمع اور میں توجہ کرنا چاچو جی قدیمی چہرے میرے سامنے تشریف فرمائے اور تواڈا معیار سماعت ویکھنے ہویا تے میرا دل بن گئے تواڈے کولوں دعا حاصل کرنے واسطے انہاں 17 بھی پڑھتا جاواں پیو تے پتر دا میں اکٹھا تذکرہ کرنا ہے سار چاہنا نیاز مولا جاگیر کبریا ہوئی تقسیم اس طرح کعبہ علی کا عرش مولا حسین کا میں پیادہ ایک رات محمد ہوا مہمان جلی کا آئے ہائے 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 جاگنا جنیاز مولا ایک رات محمد ہوا مہمان جلی کا ایک رات محمد ہوا مہمان جلی کا خالق سے ہوئی بات یہ کہنا ہے ولی کا خالق سے ہوئی بات یہ کہنا ہے ولی کا پکھی آلے میں 4:17 تے جناب نے پوری معراج سناونی ہے 4:17 تے ایک رات محمد ہوا مہمان جلی کا خالق سے ہوئی بات یہ کہنا ہے ولی کا خالق سے ہوئی بات یہ کہنا ہے ولی کا میں پیادہ پردے میں خدا تھا کہ نہیں ہے مجھے معلوم سرور نے بتایا ہے کہ لہجہ تھا علی کا خیر ہو رہی جی بادشاہ راضی ہو بابا جی پردے میں خدا تھا کہ نہیں ہے مجھے معلوم سرور نے بتایا ہے کہ لہجہ تھا علی کا نیاز مولا سر چاہنا توڑے کو دعا حاصل کرنے واسطے دل بن گیا مرشد دیاں اور 17 پڑھا توجہ بابا چھائی کر دیجئے میں پیادہ کامل و اکمل و طاہر کو علی کہتے ہیں ہائے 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 جڑے بادشاہ دے ذکر جو بولنے بات سمجھو کامل و اکمل و طاہر کو علی کہتا میں نے دکھ ہوئے گا بندہ جڑا بادشاہ دے ذکر چ بے کہ نیاز مولا اگلیاں 17 تے سائیاں دے ذکر چ نہ بولے سر چاہنا کامل و اکمل و طاہر کو علی کہتے ہیں علم کائنات کے ماہر کو علی کہتے ہیں نا جاگے نیاز مولا کامل و اکمل و طاہر کو علی کہتے ہیں علم کائنات کے ماہر کو علی کہتے ہیں علم کائنات کے ماہر کو علی کے سارے اعتراضات میں مکمل لگا شیعت اعتراضات ہوندے جو علی نو حد تو زیادہ ولا چھوڑ دین علی نو خدا دے نیاز مولا میں پکھی دے علاقے تے کھلو کے بادشاہ دے منبر تے سارے اعتراضات مکمل لگا کامل و اکمل و طاہر کو علی کہتے ہیں علم کائنات کے ماہر کو علی کہتے ہیں علم کائنات کے ماہر کو علی کہتے ہیں میں پیادہ جو نظر آتا نہیں ارے مانتے ہیں اس کو خدا ہم تو اللہ کے ظاہر کو علی گئے بات شرازی ہو زندگی ہو اے میں نہیں نعرہ پچھلے مجمع سارا سنو جی مل کے ہم تو اللہ کے ظاہر کو علی کہتے ہیں ہم تو اللہ کے ظاہر کو علی کہتے ہیں نیاز والا سر چاہنا چاچو جی میں جان توجہ کرنے جی تو آڈے کو لوگ خصوصاً 17 میں ہر مجمع نہیں پڑھتا جب یہ توانوے کے میں پہ پڑھتا نیاز والا سر چاہنا میں پیادہ دل ان کا مقابل کی طرف بڑھتا تھا یار جا کے نہ جائے چاچو جی توجہ کرو دل ان کا مقابل کی طرف بڑھتا تھا اور جوش عقیدت کا اسے چڑھتا تھا چوتھی سطر جناب دے دلیں چ میں نقش کرنی ہے نیاز مولا سر چاہنا دل ان کا مقابل کی طرف بڑھتا تھا اور جوش عقیدت کا اسے چڑھتا تھا میں پیادہ جب سامنے آتا تھا علی کے قرآن معلوم نہیں کون کسے پڑھتا آئے ہائے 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 بات شرار دیو مجھے بات شرار اے میری ہاتھ جاگ لا رہا ہے لری توڑی زندگی ہو جی بات شرار دیو مجھے جب سامنے آتا تھا علی کے قرآن معلوم نہیں کون کسے پڑھتا اور آزاداری جو سب تو بڑا عمل
اور سب تو وڈی عبادت بادشاہ دا ذکر مظلوم کربلا. بادشاہ دا ذکر بہت عظیم عمل بھی ہے اور عبادت بھی ہے. تسا دور نیڑے چ آئے ہو بادشاہ دے ذکر چ نیاز والا سر چاہنا یہ چاچو ہونا اختتام کیتا ہے تو تسا آئے ہو. یہ پھوڑی بچھی ہے تو تسی بادشاہ دے ذکر چ آئے ہو. تہاڈی فضیلت کسے تو گھٹ نہیں. عزادار دی عظمت بابا سائیں کسے تو گھٹ نہیں. میرے استاد محترم قبلہ صاحب منظور حسین مرحوم وہ عزادار دی فضیلت تے 4 سطر پڑھدے ہوندے ہیں. وہ فرماندے ہیں سائیں سدھے راہ تے اساں ہن آئے ہاں. یار جاگنا جناب مولا. سائیں سدھے راہ تے اساں ہن آئے ہاں. جڑا در چن نہ ہا چن آیا. جڑا در چن نہ ہا چن آیا. تے ساڈی آ جبریل زیارت کر کیوں اسی ذکر حسین دا سونا ہے. ہاتھاں دی غیر ہوے اسی ذکر حسین دا سونا ہے. اور میرا دل بن گیا کہ میں جناب نو ایک مسدس سناواں, ایک نظم سناواں. بادشاہ مظلوم کربلا, نواب کربلا, امام حسین بادشاہ دی عزتی نیاز والا سچا. اچھا اس نظم دا عنوان ہے حسین کیا ہے. حسین کیا ہے نیاز مولا سر جانا. میں پیادہ حسین کیا ہے خیال خیمہ خلوص خامہ خیرت خزانہ. جاگنا جناب مولا جاگنا. جو حسین کیا ہے خیال خیمہ خلوص خامہ خیرت خزانہ. اگلی سطر نیاز مولا تھوڑی جولی ہدیے کے طور پہ پیش کرنا چاہنا. حسین کیا ہے خیال خیمہ خلوص خامہ خیرت خزانہ. میں پیادہ حسین کیا ہے زبان وحدت پہ انما کا ہنسی ترانہ. نا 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 جڑے ذکر چ بولنا عبادت سمجھو. جڑے ذکر چ تہاڈی خیر ہوے. حسین کیا ہے خیال خیمہ خلوص خامہ خیرت خزانہ. حسین کیا ہے زبان وحدت پہ انما کا ہنسی ترانہ. حسین کیا ہے ضمیر زمزم خمیر کوثر میں کرم نشانہ. حسین کیا ہے محیط عالم مشیر مرسل میں مہ زمانہ. حسین کیا ہے خلوص پرور مشیتوں کا ہنسی گرانہ. حسین کیا ہے تمام غیرت کی گواز غازیانہ. حسین کیا ہے یزیدیت کے بدن پہ عبرت کا تازیانہ. میں پیادہ حسین وہ ہے کہ موت جس کو ادب سے جھک کر سلام کر لے. حسین وہ ہے جو نوک نیزہ پہ خود خدا سے کلام. حیاتی ہوئے بادشاہ راضی ہوئے. تھوڑی زندگی ہوئے بادشاہ راضی ہوئے. سائیں تو انہوں بات رکھن مولا ذکر پاک نو اپنی بارگاہ اس قبول ہو. بانیان دے مولا رزق توفیقات سے واقع. قصیدہ پڑھیے جناب. سارا دا دل ہے نا قصیدہ پڑھیے. اچھا بادشاہ دی عظمت دا میں قصیدہ پڑھنا ہے. استاد محترم قبلہ صاحب منظور حسین مرحوم مولانا درجات بلند کرے. انادی قلم دا لکھیا ہویا مرشد علی علیہ السلام دی عزت دا قصیدہ. ٹھیک ہے جی. ایک سارے بلند تر صلوات سنو تو میں قصیدہ علی پیشوائے یاد بتائے کسے نوئی پتہ نہیں لگا. جے تیرا دل لے پڑھن دے جے سنن دے تو میں پڑھدا جڑے بول سکدے ہو ہائے لڑی. اچھا نعرے دا جواب دینا یہ بھی میرے تے احسان کر دے تسی. او ختم قرآن دا ثواب لفظ علی آکھنا. ہاتھ جا کے نعرہ ہے لڑی علی پیشوائے یاد بتائے کسے نوئی پتہ نہیں لگا. علی پیشوائے یاد بتائے کسے نوئی پتہ نہیں لگا. علی پیشوائے کسے نوئی پتہ نہیں لگا. علی پیشوائے ہائے لڑی کسے نوئی پتہ نہیں لگا. توجہ ہے. علی پیشوائے یاد بتائے کسے نوئی پتہ نہیں لگا. جے تسی تھک تھک کے سننا ہے نا تو میں بھی تھک تھک کے پڑھتا. نیاز والا ساتھ ہونا.
اچھا سب تو مشکل ترین سایونا ردیف لکھے ہے کسے نو بھی پتا نہیں لگا. نیاز مولا سر چاہونا توجہ تو سب میرے پاس کرنی ہے. یہ تخیل بڑا سونا ہے چاچو جی, کسے نو بھی پتا بابا جی نہیں لگا. توجہ میں فرد ثانی نور دی قلم نہ لکھی شرافت بھائی. علی پیشوائے یاد بتائے کسے نو بھی پتا نہیں لگا. پتا نہیں لگا علی پیشوائے یاد بتا. توجہ کسے نو بھی پتا نہیں لگا. میں راج والی راتی پردے اندر نبی دا برائے شاہ کے خدا کسے نو ہی پتا نہیں لگا. یہ دیوار تھوڑی جی کھول دو بابا جی, تھوڑی جی بہت مہربانی جی, بہت مہربانی, بہت مہربانی. معراج والی راتی پردے اندر نبی دا برائے یا کہ خدائے کسے نو بھی پتا نہیں لگا. ہجرت رات دا واقعہ کافرہ کیتا ہے مشورہ کہ محمد نو بستر تے قتل کرنا ہے. خدا نہ تے کروڑ دفعہ لعنت کرے. خدا اطلاع دیتی, توجہ میرے پاسے کرنے جے, کہ میرا سونا محبوب ایک کافر ودے مشورہ کریں دے پائیں جو تینوں بستر تے قتل کرنا, لہذا تو ہجرت کر جا تے اپنے بستر تے کسے نو. ہر بندے نے میری گل نہیں ذکر چ بولنا نا تہاڈی خیر ہوے جی, بادشاہ راضی ہو. اپنے بستر تے کسے نو سماجا تے آپ ہجرت کر. رسول سجل اکٹھے کیتے ہیں, دوست اکٹھے کیتے ہیں. فرمایا میرے سجنوں میرے جان سارو تہاڈے چ کوئی بھی ایک بندہ اج دی رات میرے بستر تے سمے. یہ سارے بستر تو دوڑے. نبی فرمایا ایک بندہ یہ سارے بستر تو دوڑے. 10 قدم اگے گئے. حضور فرمایا کھلو کے میری گل سنو. سارے رو گئے. حضور فرمایا مینوں اللہ دسیا ہے کہ اج دی رات تیرے بستر تے کافر کرنا ہے حملہ. ہن دسو سوندے ہو؟ نہیں سمجھ آئی گل. ہن دسو سوندے ہو؟ سائیوں نہیں پڑھتے ہیں کہ 10 قدم اگے گئے تے 20 پیچھا ہٹ آئے. ایک شوخا جا بندہ اٹھیا ہاتھ جوڑ گیا تو یا رسول اللہ میرا ایک مشورہ ہے. رسول فرمایا مرو مشورے دے آج. بول ہو سکے یا رسول اللہ مشورہ ہے. بندہ جڑا بادشاہ علی دا کھاندا ہے تے بادشاہ دے ذکر چ بولدا ہے. رسول فرمایا غلط مشورہ ہے. مرشد علی علیہ السلام اٹھین ہاتھ جوڑ کے آدھے نو میرا سردار ٹر جا میں سامنا. آئے ہائے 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 ہائے, میرا سردار ٹر جا تو میں سامنا. محمد ٹر پہ علی سم. اچھا دیواراں ٹپ کے کافر اندر آئے. ڈٹھا کی محمد دے بستر تے علی ڈر گئے کم گئے. نیاز والا سر چاہنا شیر بلا جہاں بھئی مارند کان آئے ہن سارے لیکن کچھ بھی نہ کر سکے بیچارے. مارے جاگے جاگی ہن سارے. اچھا لیکن کچھ بھی نہ کر سکے بیچارے. کوئی کھڑ گئے تے کوئی کلا نال بہ گئے. اللہ دی قسم سب دے چیر لہ گئے. ایک پینو آنکھ دے ہیں اے کیا ہو گیا ساڈے کتے مہمہ بسترا ہو گیا. ستا مصطفیٰ مرتضی کسے نو
गले लगा। कसीदा और पढ़िए जी, कसीदा हुन मेरा दिल लेके मौला दी आमद दा पढ़ बादशाह अली दे ज़हूर दा कसीदा तवज्जो मेरे पासे करने जे बहुत परमान मजमा ते बहुत परमान कसीदा शुरू हाथ जाग नारे हैदरी मैं पीर अलीए मैं पीर अलीए अच्छा जड़े चुप हो तो पीर अली नहीं तुसी तो परेशान बैठे हो मैं फर्द सानी पढ़ लगा ते शेखुपुरे दा मजमा है बादशाह दे ज़हूर दी इस तो वड्डी फर्द सानी मेरे कोल कोई नहीं मैं पीर अली तवज्जो तवज्जो काबे चाया जया के नबी नो कुरान सुनाया काबे चाया जया के नबी नो कुरान सुनाया न्याज वाला सर चावना ए बंदा नवा नवा हाजी होया होवे ना हाजी हज करके आए ते सक्के पुत्र उसनु अब्बा जी नहीं आंदे वो याद ने हाजी साहब इंज गल ना बाबा जी नाम भूल जाते ने आंदे ने हाजी साहब आ मैं तेनु दसा किस वजह तो तू हाजी साहब बन गई है अब्बे तो हाजी साहब बन गए न्याज मौला सर चावना तशरीह मैं करनी कोई नहीं शेर आप तशरीह करे सी शेर मना जहां भाई काबे जाके अली बत मुकाए जेड़े ना तो मना तो उल्ला सराए काबे तेरी मर्जी है ना याद आ गई अच्छा खाना बनया खाना खुदाए याद लगी तवज्जो खाना खुदाए अली के बल्ला बनाया सदके अली दे तू हाजी सनाया नहीं जिथे मैं शेर पे पढ़ना हूं तो तुसी कसीदे ना नहीं बीमार दे यार अली किबला बनाया और सदके अली दे तू हाजी सदाया ए अली दी करम नवाजी के तू हाजी साहब बन गए जनाब मरियम कसीदे दा रंगीन शेर बैतुल मुकद्दस दे करीब गए आवाज कुदरत आई मरियम तू हट बन एक खुदा दगारे कोई सच्चा खाना नहीं एक को बच्चे जमन ली जाए पिछा हटवान लगी बन अच्छा ओ तम मरियम बीबी है बतूल बीबी ताहिरा बीबी बात ईसा जैसे नबी दी मां अल्लाह वाला छोड़ वापस लगी बांध एक को बच्चे जमन ली जा नहीं एक को सच्चा खाना नहीं मुर्शद अली अलैहि सलाम दी वालिदा बीबी फातिमा बिनते असद काबे दे करीब गए तो होया क्या है नियाज वाला शेर वाला हां भाई ईसा दी मां जड़िया के हट गई हैदर दी मां नहीं दी
مرضی ہے نہ ہاتھوں جو میں زمانہ خیرات دے رہا بات سنا دی ہو گئی سبحان اللہ بس ہو گئی خیرات مریم بی بی نو اللہ والا چھوڑیا واپس لگی وانجے کو بچے جمعن والی جا نہیں میری سائن کعبے دے قریب گئے نیاز مولا سر چاہنا ایک قافیہ بہت عظیم قافیہ جائے آ کے نبی نو قرآن سنایا صدقے علی دے تو حاجی سڑایا نیاز مولا شیخو پورا دا مجمع قدیمی چہرے میرے سامنے تشریف فرمائے توجہ میرے پاس کریں شرمانا جہاں بھئی عیسیٰ دے ماں جہیا کے ہٹ گئے حیدر دی ماں نہیں دیوار پھٹ گئی بی بی قدم ودایا نہ کوئی خوف آیا بی بی قدم ہائے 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 نہ کوئی خوف آیا بی بی قدم ودایا توجہ کر دیجئے رتبہ ہے پایا مریم کے اللہ دایا سڑایا سبحان اللہ بہت مہربان نعرہ بھی میں ہی ماروں ایک قصیدہ اور پڑھ بھی ہے تھکے تو نہیں یہ بھی قصیدہ استاد محترم قبلہ سائیں مظہور حسین مرحوم مولا درجات بلند کرے انہاں دی قلم دا لکھیا ہویا میرا اچانک دل بن گیا قصیدہ تواڈے کولوں دعا حاصل کرنے واسطے زندگی باقی ملاقات باقی ایک بلند تر صلوات پڑھو تو میں قصیدہ علی مولا دا در چھوڑ کے بھلا پے پاس جاوا میں کیوں کر علی مولا دا در چھوڑ کے بھلا پے پاس جاوا میں کیوں کر علی مولا دا در چھوڑ کے بھلا پے پاس جاوا میں کیوں کر علی مولا دا در چھوڑ کے حیدری علی مولا دا در چھوڑ کے بلا بے پاسے جاواں میں کیوں کر میں سیدہ نو چھڈ کے کمیاں دے پاسے کیوں جاواں میں لجپالا نو چھڈ کے سرداراں نو چھڈ کے دوسرے پاسے کیوں جاواں فرد ثانی ہے نیاز مولا جاگی چھوڑ کے بھلا بے پاسے جاواں میں کیوں کہ علی مولا دا در چھوڑ کے بھلا بے پاسے جاواں میں کیوں کہ علی مولا دا در چھوڑ کے بھلا بے پاسے جاواں میں کیوں کہ پنجا بارہ دیا پارٹی دس لوٹا سڑاوا میں گیا مہربانی بہت مہربانی بہت مہربانی اس وڈے قصیدے میرے کو کوئی نہیں پنجا بارہ دیا پارٹی اچھا جی میں پھر پڑھنا جی علی مولا دا در چھوڑ کے بھلا بے پاسے جاواں میں کیوں کہ علی مولا دا در چھوڑ کے بھلا بے پاسے جاواں میں کیوں کہ پنجا بارہ دیا پارٹی دس لوٹا سڑاواں میں کیوں کہ حیدری کچھ بندے صلاح کیتی علی جو آدھے میں صاحب ہمارا توجہ میرے پاس کرنی نہیں آدھو مولا میں زندے نو مارنا تے موئے نو زندہ کرنا صلاح کیتی انہاں صلاح یہ کیتی کہ ساڑھے چو کوئی بندہ جھوٹی موٹھی دا مر جاوے
واقعہ تواڈے بچیاں نوں بھی یاد ہے، میں شیر تے پڑھنا ساڈے چوں کوئی بندہ جھوٹھی مٹھی دا مر جائے اسی اونوں کفن پا کے منجی تے تار کے علی دے کول گن وجنے آنے یا علی اس دا جنازہ پڑھاؤ علی جنازہ پڑھاون لگے گا تے اسی ہنگورے ماریں گے تے تو اگوں یار جا کے تو اگوں اٹھ تو صلاح پکی ہو گئی نیاز مولا سر سامنا مشورہ پکا ہو گیا ہن بستر چ کون وڑے یار جاگی کفن چ کون وڑے کینٹا ڈوڑے کہ دوجے نوں آندے رہے تو وڑ سائیوں نہیں پڑھدے ہوندے ہیں اخیر جندی ہری سی ہائے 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 اخیر جندی ہری سی کفن وڑ گئے چاہ کے علی دے کول گئے نائن یا علی اس دا جنازہ پڑھا علی سردار فرمیندے نے مینوں جو بار بار آدا جنازہ پڑھا مینوں ویکھ میں ملوانا نہیں میں علی ہاں سرکار فرمیندے نے میں ملوانا نہیں او میں علی ہاں آدھا مولا جنازہ پڑھاؤ بندہ مر گیا ہے سرکار آدھے مینوں پتہ ہے مر گیا ہے جنازہ میں پڑھا صفا لگ گئیاں ہن شرعی اصول ہے کہ جنازہ پڑھانا والا میت دے ورثاء کولوں پوچھ دے اجازت گھندے سرکار علی علیہ السلام پرت کے ویکھ کے آدھے نے دا کوئی والی وارث پکھی والے ایک بندہ ہاتھ کھڑا کر کے آدھا یا علی میں اس دا پیو ہاں سرکار دے چہرے تے مسکراہٹ آئی سرکار فرمیندے نے مرو ایندا بھی کوئی پیو ہے ہائے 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 جڑا علی دے مقابلے جاوے ایندا بھی کوئی پیو ہے آدھے یا علی میں اس دا پیو ہاں مولا جنازہ پڑھاؤ سرکار جنازہ شروع کیتا ہن سجے پاسے ایک بندہ کھڑا ہی پہلی صف وچ او ہنگورے مارنا شروع ہویا ہن اس دی تصلاح ہے نا کہ گوٹھ پوے گا ہن بندہ جیندا ہوئے تو اٹھے نیاز مولا سر چاونا ہن جنازہ تے مولا علی پہ پڑھاندے ہنگورے مار کے جدا تھک گیا نہ اک گیا نیاز مولا جنازہ ختم ہویا ہن جیڑا بندہ ایو گل ہے جس واسطے میں قصیدہ شروع کیتا ہے جدا سرکار جنازہ ختم کیتا نا وہ جڑا بندہ ہنگورے پہ مریندا ہے نا سرکار اوندا موڈا ہلا کے آندے نے جا تے اونوں جا کے جگا لے ہائے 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 لفظ تو سبھی گئے ہو سرکار فرمیندے نے جا اس نو جا کے جگا لے اونوں جگا لے او بندہ ٹر پیا اس نو ہلایا سو اونوں ہلے تاں زندہ ہوئے تو بولے اٹھے جدا بے بس ہو گیا نا چاچو جی سطر سنا جدا تھک گیا نا اک گیا پرت کے سرکار علی علیہ السلام تو ویکھ کے آدھا یا علی مار چھڑی ہائے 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 دری جدا دا یا علی مار چھڑی آئی میرے امام دے چہرے تے جلال ہے سرکار فرمیندے نے پاگل نہ بن میری گل سن میں علی میرے کول جا کچھ منگو میں اوڈنا جاگنا جاگ تو صحیح نا تھوڑی خیر ہوئے بات چھڑا دیو جدا آک گیا تھک گیا تا مولا مار چھڑی یہ نو مار چھڑی جدا آکھا مولا مار چھڑی سرکار دے چہرے تے جلال ہے سرکار فرمیندے نے پاگل نہ بن میری گل سن میں علی ہاں میرے کول جا کچھ منگو میں اوڈنا میں علی ہاں میرے کول جا اچھا چاچو جی مایا ہویا منگے زندگی ان کو زندہ میں کر چھوڑنا اے جو آیا ہے مرن واسطے دس ای کو بچاواں میں کیوں ارمان اس گل دے جو اس علی دیاں دیاں جنگلیں چ رول گئیاں دین بچ گیا محمد دا جب گئی ہیں علی دیاں دیاں جڑے مکان بیٹھے ہو جڑے بطول دیاں دیاں نو پھٹے بنائے ہو یہ جی کسے نبی دے پتر نہیں رلے
ولی دی فضائل تے اپنی مرضی نال سنے مسائب نہیں سنیا کرو جنہوں ملک ہے شام چاندی دے میں ایک بات پڑھنا چاہنا دین میرے پاس کری جہاں میرے پاس کری جنہ سارا دن رومنا ہے زندان دے در تے زندان دے در تے رات رو کے وہ کھڑا آہدہ پیر سجا دے سید آدھے مار بین گئیے پردیس دے وچ کرو آ میری امداد جڑے دیاں لے بیٹھے جی بابا جی سبحان یہ حق غریب بنو سید آدھے مار بین گئیے پردیس دے وچ کرو آ میری سید ایک گل آکھی ہے تیرا کو پتھر دا جگر نہیں برداشت کرے سے میں جام نہ میتا وہ سکینہ ادا وہ کرو ہاتھ میرے آزادے سید آدھا دیو دیر سجا نا اوف کر سا میں بین دے دفن دے واہ واہ جی یہ حق غریب اللہ ورنہ میں سب جی میں لکھ ہری بابا جی پڑھتا میں لکھ ہری پڑھتا میں پیادہ زندان دے در تے رات رو کے تے کھڑا آہدہ پیر سجا دے سید آدھا مار بین گئیے پردیس دے وچ کرو آ میری واہ واہ دیاں دی خیر ہوئے میں جام نہ میتا وہ سکینہ ادا وہ کرو ہاتھ میرے آزادے سید آدھے دیو دیر سجا نا اوف کر سا میں بین دے دفن دے واہ واہ زندگی آمن بابا جی خیر ہوئے دیاں دے پردے ہونی میں راضیاں ہو گئی ہے میرے حصے دی ڈیوٹی تیری ایک قد ہن جا گئی ہے میری نجات دویس جی بابا جی میں پھر پڑھتا بابا جی میں پھر پڑھتا میں پیادہ زندان تے در تے رات رو کے تے کھڑا آہدہ پیر سجا دے سید آدھے کمینے مار بین گئیے پردیس دے وچ کرو آ میری باندھتے میں بہت پڑھتا پیا سبحان اللہ میں جام نہ میتا وہ سکینہ ادا وہ کرو ہاتھ میرے آزادے سید آدھے دیو دیر سجا نا اوف کر سا میں بین دے دفن دفن دے بادے بس ہو گئی ہے میرے حصے دی ڈیوٹی چند منٹ مصائب پڑھ کے میں سلام کرنا زندگی آمن اے وہ حسین دا میں مصائب پڑھنا چاہنا جنہ دیا جاتا ہے حق نہیں وسی اے او بی بی ہے جیڑی بابے دے سینے تو بغیر سمدھی نہیں ہائے ہائے جس نو حسین جڑے نمازی بیٹھے ہو جس نو حسین نماز تہجد وچ دعا کر کے منگیا اللہ منو ایک ایسی دی عطا کر جڑی میرے بغیر نہ سمے تو میں اس دے بغیر نہ سما واہ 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 زندان وچ بابا بابا کر کے روندی آئی دن کو بھی رویا رات کو بھی رویا شام لیا دلیل عورتاں یزید نو خط لکھنے شروع کیتے درخواست لکھنی شروع کی دیں
جڑی بچی زندان وچ بابا بابا کر کر روندی اس نوں چپ کرا اس دے رون نال ساڈے بال نہیں سمدے جے تیرا دل ہوے تا رون تے اس نوں چپ کرا ساڈے بال نہیں سمدے کمینے سپاہی بھیجے جلدی کر زندان وچ ون قیدی نوں بلا کے لیا کمینہ زندان وچ آیا درات دا ویلا اس میرے امام دیاں کڑیاں ہلائیاں سید یا کھلیے سید دی آواز آندی کمینہ میرا نام نہیں یاد آ مینوں قیدی کر کے سڈیا آواز آندا تو میرے زخ دے زخم کیوں ڈکھائے نہیں مینوں قیدی کر کے بلاویں اس دی آواز آندی یزید تے کو دربار سڈیا دربار دا نام ہے پکھی والےو اٹھو اوکھا اٹھا با کردا بابا جدا کڑیاں نال کڑیاں ٹچ ہوئیں بابا جی میری سین دی اکھ کھلی ہے بی بی دی آواز آندی سجاد کن تیار ہے آواز آندا پپھی اماں دربار چ پیشی ہے چاچو جی پیشی دا نام ہے میری سین دی آواز آندی سجاد پیشی تا آد رات ویلے باکر دے بابے دی ڈال نکل گئی ہے آواز آندا پپھی اماں جنازہ کوئی نہ ہوئے انہاں دیا پیشیاں دے ویلے نہیں ہوندے واہ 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 آواز آندا انہاں پیشیاں دے ٹائم مقرر نہیں ہوندے میں یزید دے دربار پہ وینا ٹردے دربار آئیں کمینہ تخت بیٹھا ہی آواز دے کے آدھا سجاد جڑی بچی زندان اچ بابا بابا کر کے رون دیئے لوگاں دی درخواست آئی ہیں جو شام دی نگری حل میں دیئے اے بچی نو چپ کرا لوگاں دے بال نہیں سمدے جدا آکھا لوگاں دے بال نہیں سمدے سیدی آواز آدھی کمینہ ہے تبابے دے سینے تو بغیر سمدی رہی ہے آواز آندا ایک بار بابے دا سر دے چپ کر سی جدا کا ایک بار بابے دا سر دے چپ کر سی یزید دی آواز آندی سجاد بابے دا سر ملن تو بعد کیویں چپ کر سی سید دی آواز آندی کمینہ نہ وعدہ پہ کرے نہ بابے دے سروں من تو بعد نہ ہو سی نہ روسی واہ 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 میں وعدہ کرے نہ بابے دا سر ملن تو بعد نہ ہو سی نہ روسی کمینے سر دیتا ہے حسین بادشاہ دا اوکھا تو سوکھا بابے دا ساری میں کڑیاں ہلے ہتھا دے آئے بابے دے چہرے تو ڈٹھے چاچو جی جملہ سنا پشانی زخمی ہے اے جا زخمی ہونٹ کٹوے کٹیاں یا رگاں بابے دا چہرہ وے کیا دا بابا غریب پتر دا سلام حسین بادشاہ کھولی آواز دے گا دا سجاد تیری رات کیوں ود گئی ہے آواز آندا سجاد تیری داڑھی کیوں چٹی ہو گئی ہے داڑھی دا نام ہے حقل مار گیا دا بابا یو سوال میں تہاڈے کولوں پوچھدا بابا تیری داڑھی کیوں چٹی ہو گئی ہے سید دی آواز آندی سجاد میں اکبر دی لاش ہے آواز آندا میں غازی دے بازو چاہن میں قاسم دے ٹکڑے چاہن میری داڑھی واسطے سفید ہو گئی ہے تو تا جوان ہے تیری داڑھی کیوں چٹی ہو گئی ہے سجاد دی ڈال نکل گئی ہے وین کر کے آدھا بابا ٹٹھی ماں ٹور دی بدماش آویچ تے میری آنکھیا رنگ بدلائے آواز آدھا ٹٹھے نچ دے قاتل اکبر دے ماحول دی بدل آواز آدھا بابا کمینے شراب دے پی دے جے جڑ گئے ایک مدہور پڑھ کے سلام کرنا بابے دا سر چاہ کے زندانے چاہیں پپھی دوے کیا دا پپھی اممہ سکینہ کتھے لئے جملہ جلال نیاز مولا بہت دردہ لئے پپھی اممہ سکینہ کتھے بی بی آدھی سجاد ہونے بابا بابا کر کے سمی ہے سمن دا نام ہے سجاد دی آواز آدھی پپھی اممہ اندے سمن دی روت موک گئی ہے آواز آدھے نو آکھ بابا ملن آئی بابے دا نام سنے معصومہ تڑپ کے اٹھے سجاد ہاتھ بابے دا سر ڈٹھے جلدی دے نال سر لی بابے دے منہ رکھے وین کرنے شروع کیتے آواز دے کے آدھی ترائے وین میری سین کیتے نیاز مولا سر جاؤنا پہلا وین کر کے آدھی بابا ویک تا صحیح بابا میں نو کمینے گوڑیاں نال بجیں دے رہے
ہائے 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 بابا میرے رخسار زخمی ہے بابا میں شمر دماچے مرے نریے پکھیاں نے تیجا وائن میری سائن ایندہ کیتا ہے پوری شام دی نگری حل گئی ہے بابے دمو رکھ کے وائن کر گیا دیئے بابا آنکھ گول ویکتا صحیح میں بڑھڑی ہو گئی ہے آہا واہ واہ یہاں کے غریبان روڑنا بابا میں بڑھڑی ہو گئی ہوں یو وائن کی سن میری سائن روح پرواز ہو گئی ہے قالو انہا للہ و انہا لہ راجعون سجاد دی آواز آن دی اممہ رباب اممہ میری بہن چپ کیوں کر گئی ہے میری بہن چپ کیوں کر گئی ہے جداکھا چپ کیوں کر گئی ہے میری سائل دی ڈال نکل گئی ہے آواز دے کیا دیا سجاد تیری بہن چپ نے کی تھی مار گئی ہے جداکھا تیری بہن مار گئی ہے ایمیں میری سائن سجاد تھا تے چاہے جلدی دنال بی بی فضا دے کول آئین آواز آندہ اما فضا میری بہن غسل دے ایوئی باندے نیاز مولا آخری وائن کر کے میں سلام کر لگا اما فضا میری بہن غسل دے پر ایک مرتے منت لاوے جدا کھنے ایک مرتے منت لاوے ملکہ زنجبار دی آواز آندی سجاد کیڑی منت سجاد دی آواز آندی اما ہیوی تھکی ہوئی شام دے سفرا دی تی کو نال آرام دے جاوے ہن کن دکھ دے معصومہ دے ہاتھ نال آرام دے لاوے سن سو سیدہ در رہی ہے پتھر جلیں دی بازار آویچ تیا سہر سے دے سر دے ہاتھ نامے آواز آدھے اسا پیو پتر مجبور ہوئے دے زیور آپ آواز آدھے شام دے بازار دی مکی ہوئی ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا بالقاسم محمد صلوات لا الہ الا اللہ نعرہ تکبیر بلند آواز سے لا الہ الا اللہ نعرہ تکبیر محمد رسول اللہ نعرہ رسالت محمد رسول اللہ نعرہ رسالت علی جن ولی اللہ ہاتھ بلند کر کے نعرہ حیدری حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت تمام دشمنوں اور قاتلات لعنت لعنت واضح بلند تر صلوات محترم عزیزان آج کے صفحے اعزا کے آغاز میں درخواست گزار ہوں اپنے اس وارث کے حضور جو پردہ غیب میں کاروان حجت الہیہ کے امیر کارواں کی حیثیت سے موجود ہے اے کائنات کے ولی مطلق جس کے دم سے نظام شمس و قمر چلتا ہے جلدی سے اپنے نوری چہرے سے حجاب غیبت کو ہٹائیں اور اس دنیا میں بسنے والے ہر بے ضمیر شخص کو اس کے گریبان سے پکڑ کر سمجھائیں کہ علی واجب ہے کہ علی واجب ہے تمام حمد و ثنا ساری تعریفیں اس خالق حسین کے لیے ہیں جو 14 کی بندگی پر ناز کرتا ہے وہ کریم کبریا وہ رحیم رہنما جو الفاظ حسنین کے نانا کی پاک زبان سے ادا ہو جائیں ایسے الفاظ کے مجموعوں کو قرآن کہتا ہے اور وہ اس کا حبیب جس کے بولنے سے قرآن بنتا ہے اور اسی قرآن میں وہ اللہ ارشاد فرما رہا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا صلوات انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اہل بیت نبوت رب چاہتا ہے کہ تم کو پاک رکھے ہر رجس سے جیسے پاک رکھنے کا حق ہے
मेरे साथ रहिएगा जैसे पाक रखने का हक है। जी इजाजत है। मैं कह रहा हूं दिल है कि पढ़ूं आज मैं शब्बीर का हमला। मेरे साथ रहिएगा। आप सामने आ जाएं जरा, सामने तशरीफ ले आएं। जी तवज्जो है। मैं कह रहा हूं दिल है कि पढ़ूं आज मैं शब्बीर का हमला। मेरे साथ रहेगा। मैं कह रहा हूं दिल है कि पढ़ूं आज मैं शब्बीर का हमला। दिल है कि पढ़ूं आज मैं शब्बीर का हमला। बुतखानों पे तौहीद की तस्वीर का हमला। फरमाया दिल है कि पढ़ूं आज मैं शब्बीर का हमला। दिल है कि पढ़ूं आज मैं शब्बीर का हमला। बुतखानों पे तौहीद की तस्वीर का हमला। बुतखानों पे तौहीद की तस्वीर का हमला। कुफ्फार पे जब्बार की शमशीर का हमला। कुफ्फार पे जब्बार की शमशीर का हमला। कुफ्फार पे जब्बार की शमशीर का हमला। शब्बीर का हमला है कि तकदीर का हमला। बिस्मिल्लाह। शब्बीर का हमला है कि तकदीर का हमला। शब्बीर का हमला है कि तकदीर का हमला। तवज्जो कीजिएगा, सुनना। ये जंग लड़ी शाह ने, इसमें मौला हुसैन का हमला पड़ा। ये जंग लड़ी शाह ने कुछ इतने हुनर से। ये जंग लड़ी शाह ने कुछ इतने हुनर से। मैदान में दाद आई है अब्बास के सर से। ये जंग लड़ी शाह ने कुछ इतने हुनर से। मैदान में दाद आई है अब्बास के सर से। रहवार से मौला ने कहा दे वो तजल्ली। मौला हुसैन मुर्तज़ी से कह रहे हैं रहवार से मौला ने कहा दे वो तजल्ली। रहवार से मौला ने कहा दे वो तजल्ली। अल्लाह के इरादे ने जंग का इरादा कर लिया। अल्लाह के इरादे ने जंग का इरादा कर लिया। बेदिल के दिल का दिल बन गया जंग लड़ने पर। मेरे साथ रहेगा। बेदिल के दिल का दिल बन गया जंग लड़ने पर। और अपने आप में मौला हुसैन ने सोचा, तो जो है अपने आप में मौला हुसैन ने सोचा चलो दोनों साथियों से मशवरा कर लूं। बज़ाहिर दो ही साथी रह गए थे बड़ी साहब, बज़ाहिर दो ही साथी रह गए थे, एक रहवार और एक तलवार। रहवार से मौला ने कहा दे वो तजल्ली। मेरे साथ रहेगा। रहवार से मौला ने कहा दे वो तजल्ली। रहवार से मौला ने कहा दे वो तजल्ली। रहवार से मौला ने कहा दे वो तजल्ली। दुल दुल हो परेशान तो हैरान मुजल्ली। खुदा आपको सदाबाद रखे। रहवार से मौला ने कहा दे वो तजल्ली। रहवार से मौला ने कहा दे वो तजल्ली। मौला हुसैन के मुहिब बैठे हैं। रहवार से मौला ने कहा दे वो तजल्ली। दुल दुल हो परेशान तो हैरान मुजल्ली। बेबस हो वो जबरील सा अफलाक मोहल्ली। बेबस हो वो जबरील सा अफलाक मोहल्ली। बेबस हो वो जबरील सा अफलाक मोहल्ली। भाई तवज्जो कीजिएगा। बेबस हो वो जबरील सा अफलाक मोहल्ली। बस हो तेरी रफ्तार से वहादत का तसल्ली। बस हो तेरी रफ्तार से वहादत को तसल्ली। बस हो तेरी रफ्तार से वहादत को तसल्ली। मौला हुसैन मुर्तज़ी की जबी पे बोसा देकर फरमाते हैं, तवज्जो। मौला हुसैन मुर्तज़ी की जबी पे बोसा देकर फरमाते हैं और राजी किया, तवज्जो, राजी किया इस वक्त अगर तूने फकी को। राजी किया इस वक्त अगर तूने फकी को। चूमेगा जहां हशर तलक तेरी शबी को। आपको सदाबाद रखे। राजी किया इस वक्त अगर तूने फकी को। चूमेगा हमारे सगलान चूमेगा जहां हशर तलक तेरी शबी को। चूमेगा जहां हशर तलक तेरी शबी को। दी मुर्तज़े नूर सरापा ने ये आवाज। मेरे साथ रहेगा। खुदा आपको सदाबाद रखे। मैं कह रहा हूँ दी मुर्तज़े नूर सरापा ने ये आवाज। दी मुर्तज़े नूर सरापा ने ये आवाज। रफ्तार के अंजाम से होगा मेरा आगाज। रफ्तार के अंजाम से होगा मेरा आगाज। मेरे साथ मिले। रफ्तार के अंजाम से होगा मेरा आगाज। रफ्तार के अंजाम से होगा मेरा आगाज। कब मौत के बस में है कि पाले मेरी परवाज।
कब मौत के बस में है कि पाले मेरी परवास, कब मौत के बस में है कि पाले मेरी परवास। मैं भी तेरे एजाज से हूँ साहिब एजाज, मैं भी तेरे एजाज से हूँ साहिब एजाज। उसने निकाली कलाल इस राह में खुद मतवजो की जगह, इस राह में खुद मौत भी दो हाथ चलेगी, इस राह में खुद मौत भी दो हाथ चलेगी। तलवार से पूछे क्या मेरे साथ चलेगी। आपको सदाबाद रखे। तलवार से पूछें क्या मेरे साथ चले, लुत्फ लेना। तलवार से पूछें क्या मेरे साथ चलेगी। हुसैन फरमाता अगर चले तो जो हुसैन फरमाता अगर चले तो, उसने कहा तो लड़ने पे अगर दिल है तो फिर काहे का गम है। आहा मेरे साथ रहेगा। लड़ने पे अगर दिल है तो फिर काहे का गम है, लड़ने पे अगर दिल है तो फिर काहे का गम है। ये फतेह मबी है कि अलम में भी अलम है। तवज्जो कीजिएगा, ये फतेह मबी है कि अलम में भी मेरे साथ मिलेगा। ये फतेह मबी है कि अलम में भी अलम है, ये फतेह मबी है कि अलम में भी अलम है। उसने कहा कलाल क्या कीजिए आखिर तेरी घुट्टी में करम है। आहा जिसको समझ आ गया यार, क्या कीजिए आखिर तेरी घुट्टी में करम है, क्या कीजिए आखिर तेरी घुट्टी में करम है। मौला हुसैन के मुहिब बैठे हो मेरे साथ बोलना, क्या कीजिए आखिर तेरी घुट्टी में करम है। तलमुल रहवार मुस्कुरा के कहता है क्या कीजिए आखिर तेरी घुट्टी में करम है, वरना तो ये लश्कर तेरे घोड़े से भी कम है। क्या कीजिए आखिर तेरी घुट्टी में करम है। मैं मौला हुसैन का हमला पढ़ा, तवज्जो है। क्या कीजिए आखिर तेरी घुट्टी में करम है, वरना तो ये लश्कर तेरे घोड़े से भी कम है, वरना तो ये लश्कर तेरे घोड़े। मेरे लिखना भाई जी, मैं सोचता रहता था कि सारा साल शहर से घोड़े गुजरते हैं, सारा साल शहर में घोड़े घूमते हैं, सारा साल मस्जिदों के आगे से घोड़े गुजरते हैं, किसी को कोई तकलीफ नहीं, किसी को कोई तंगी नहीं। लेकिन एक दिन आता है, एक ही शहर में रहने वाले लोग, एक ही मुल्क में रहने वाले लोग, एक ही घर में रहने वाले लोग, एक ही मुल्क में रहने वाले लोग अचानक इकट्ठा हो जाते हैं और कहते हैं इस घर के सामने से घोड़ा ना गुजरे, इस मस्जिद के सामने से घोड़ा ना गुजरे, इस घर के सामने से घोड़ा ना गुजरे, इस मोहल्ले से घोड़ा ना गुजरे। भाई सकलान में हैरान था, परेशान था, मैं हैरान था, परेशान था। इस नज़म में मुझे खुद रहवार ने जवाब दिया। उसने कहा अली कलाल तू मुझे लड़ने की इजाजत है, जो आज मेरे पाँव की, जो आज मेरे पाँव की ठोकर से मरेंगे वो हशर तलक मेरी शबी से भी डरेंगे। आपकी दुआएं चाहिए। जो आज मेरे पाँव की ठोकर से मरेंगे वो हशर तलक मेरी शबी से भी डरेंगे। मुतमईन हुए हुसैन। दूसरे साथी की तरफ देखकर फरमाते हैं, रहवार से दूसरे साथी की तरफ देखकर फरमाते, शमशीर से मौला ने कहा चल मगरा से। आप मेरे साथ सफ़र करें, इंशाल्लाह मैं आपको सुनाऊंगा। शमशीर से मौला ने कहा चल मगर ऐसे, शमशीर से मौला ने कहा चल मगर ऐसे, हो खैबर खंदक में भी हाल चल मगर ऐसे। आहा हो खैबर खंदक